سامنے پیش کرتا ہوں۔ استاد پاویں کوئی بھی ہووے ہوندا عظمت والا، استاد پاویں کوئی بھی ہووے ہوندا عظمت والا، استاد ماں پیو دی جاہوں دل انہاں دا رتبہ اعلیٰ، استاد پاویں کوئی بھی ہووے ہوندا عظمت والا، استاد ماں پیو دی جاہوں دل انہاں دا رتبہ اعلیٰ، اے بچے باغ دے پھل ہوندے نے استاد انہاں دے مالی، اے بچے باغ دے پھل ہوندے نے استاد انہاں دے مالی، اے نہ ہون تے نہ ہووے گلشن وچ ہریالی، استاد دی جس قدر نہ کیتی فیض کدی نہ پایا، استاد دی جس قدر نہ کیتی فیض کدی نہ پایا، استاد بنا بندہ پڑھ نہیں سکدا بزرگاں نے فرمایا۔